وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ایک منٹ گزارش ہے کہ بڑی مہربانی پہلے صفحہ اپنے مکمل کرو. فجر صفحہ کر لیجیے. اٹھو جی, وقت کوئی نہیں, میرے کو بڑا کٹ کر وقت صفحہ چھوڑ دو ذرا. دیکھو نا جگہ ادھر نال بندہ کیوں ایک ڈیوٹی میری ہے لال ہو جائے پچھلی سال اس طرح وقفہ رکھ کے نہ بیٹھے کرو. پھر ذرا بڑی مہربانی. دروازے نال ٹھیک بزرگ نے چلو ٹھیک. درود و سلام پڑھ لو. صلاۃ و سلام بابا سے بلند السلام. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ کے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں, عزیز میرے نوجوان ساتھیوں, اللہ کریم نے قرآن مجید برہان رشید کے اندر ارشاد فرمایا یا ایھا النبی, اے غیب دیاں خبراں دسن والیا, اے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم, جاہد الکفار, کافراں دے نال جہاد کرو, والمنافقین واغلظ علیہم, اور فرمایا منافقاں تے سختی کرو, اے جہنمی لوگ نے, اے جہنمی لوگ نے. حضرات جہاد خالصتاً اسلامی لفظ دے, پوری روح زمین تے کسی اور زبان چ لفظ ہے ہی نہیں, اور زبان چ لفظ یہ صرف اسلامی لفظ ہے. ایک جہاد, ایک شہید, ایک جہاد سے ایک, یہ دونوں لفظ خالصتاً اسلامی نے, کیونکہ یہ لفظ دا آ کے تعارف ہی اسلام نے کرایا ہے. کسی اور مذہب کے اندر جہاد کوئی نہیں جی. تو فرمایا اور جدو جہاد دا نام آ جاوے مسلمانوں دی نظراں عزت اور عظمت دی وجہ تو اور ادب دے نال جھک جاندیاں نے. حضرات محترم دو چیزاں نے, ایک ہوندا ہے فساد تے ایک ہوندا ہے جہاد. ایک ہوندا ہے فساد تے ایک ہوندا ہے فساد ہوے جڑا دنیا سوارن واسطے, یعنی کہ اپنی ذات دی خاطر, اپنی ازائش آرائش اور اپنے آرام دی خاطر بندہ کسی نو مارے, اور اپنے ذاتی مفادات دی خاطر بندہ کسی نو مارے, اپنی ذات تے سکون میسر کرن واسطے, اپنی ذات نو پرسکون رکھن واسطے بندہ کسی نو مارے, یا دنیا دے اندر دیگر خرابیاں پیدا کرے, معاشرے دے اندر بڑے سارے معاملات خراب کرے, بڑا سارا سسٹم جڑا ہے انہوں بندہ خراب کرے, کہ انہوں جہاد نہیں آندے, انہوں فساد آندے نے. کہ جڑا دنیا واسطے لڑیا جائے وہ فساد ہے, جڑا دین واسطے لڑیا جائے وہ جہاد ہے. جی بات سمجھ آ گئی؟ مختصر لفظ میں بات سمجھائیے. جڑا دنیا واسطے لڑیا جائے, دنیا نو سوارن واسطے, پیسے واسطے, دولت واسطے, جاہ و جلالت واسطے, کرسی واسطے, اقتدار واسطے
جناب والی اپنا عہدے لین واسطے بڑا کچھ کرن واسطے دنیا کے اندر میرا نام ہو جائے، میری عزت ہو جائے، میری شہرت ہو جائے، مینوں لوگ چودھری آکھن، مینوں لوگ خان صاحب آکھن، مینوں لوگ جناب کمشنر ڈی سی یہ وہ وزیر آکھن، لیکن کچھ لوگ ایسے نے جہے انہاں عہدیاں تے بھی رہ کے امیر نہیں فقیر نے، جہے انہاں عہدیاں تے بھی رہ کے وزارت کی عظمت سیٹ تے بھی نے، لیکن تسی انہاں جا کے تکو کدی انہاں دے نیڑے ہو کے، ٹھیک ہے؟ تے وہ جنابی والی نیرے امیر نظر نہیں آؤ گے، تمہیں فقیر بھی نظر آؤ گے۔ تو میں بات عرض کر رہا جیڑی جنگ دنیا واسطے لڑی جائے، اقتدار کی خاطر دولت کے نشے لڑی جائے، وہ کی بنتا ہے؟ یار بولو تو صحیح، کی بنتا ہے؟ ادھر نہیں بات کی بنتا ہے؟ فساد۔ تے جیڑی دین اسلام دی خاطر لڑی جائے وہ کی ہوندا ہے؟ تے جہاد کر دیا جیڑا شہید ہو جائے، زندہ کے مردہ؟ ڈٹ کے بولو، زندہ کے مردہ؟ تے جنہ دے گھروں شہادت نکلی ہے۔ ہاں جی حضرات، پھر اپنے موضوع کی طرف چلیے۔ آقا حسین کربلا کے میدان پہ اقتدار کی خاطر نہیں، دین کی خاطر، اقتدار کی خاطر نہیں حسین، دین اسلام دی خاطر جڑے بلے میرا امام کربلا دے میدان تے کھڑے نے، مقصد یہ کہ نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، لٹی جائے باوے جوگ حسین دی اج، پر نانے دا زندہ اسی بھی پڑھو ذرا، لٹی جائے او جوگ حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے، ڈٹ کے آخنا اسلام رہ جائے، لٹی جائے او جو حسین دی اج، پر نانے دا زندہ۔ محبت کے نال دی آواز نہیں آئی یار، انج نہ کرو، میں شہادت عباس علی اصغر پڑھن جا رہا ہوں، وقت نہیں محبت دے نال لٹی جائے او جو حسین دی اج، پر نانے دا زندہ۔ میرے امام کربلا دے میدان تے کھڑے ہوئے، لشکر حسینی دا جھنڈا اٹھان والا، ماشاءاللہ شاید مینوں انج لگدا ہے کہ یہ ہے ہی انج کہ اج میرے کول حاجی انور صاحب بھی پہلی دفعہ تشریف لے آئے، خوش آمدید کہنا جی، اللہ انہوں نے سلامت رکھے، بڑے حضور دے عاشق نے۔ حضرات توجہ فرمانا، جنے ویلے میرے امام آپ دا جنابے والی لشکر دا جھنڈا اٹھان والا، جدا نام عباس کہو لباس علی دا لال، حسین دا ویر سنیا دا پیر، حضرت عباس علمدار کون اجی آپ دا بچپن، مولا علی دی جنابے والی آپ دی رفاقت وچ بیٹھے ہوئے نے، علی پاک نے فرمایا عباس جی میرے آقا، فرمایا بیٹا
پڑھو واحد ذرا کیا پڑھو اسلام جناب والی عربی وچ پہ گنتی پڑھا آکھیا عباس پڑھو ایک عباس نے پڑھیا ایک فرمایا بیٹا پڑھو دو عباس خاموش فرمایا بیٹا پڑھو دو پھر خاموش میرے نال پڑھ دو عباس خاموش نے علی پاک نے فرمایا بیٹا اگے تے بڑا ایک پڑھیا جے ہن دو نہیں پڑھ دے پھر انا مدینۃ العلم والی بابها اس شان دے مالک دا پتر سی آکھیا ابا جان جیڑی زبان نال ایک آکھیا ہے ہن او دے نال دو آندیاں شرم آندی ہے ابا جی جیڑی ذات دی گل کیتی گنتی دی نہ کیتی آکھیا ابا جان او عباس لشکر حسینی دا جھنڈا لے کے کھلوتے نے خیمیاں وچوں آواز آئی رون دی حضرت عباس نے جھنڈا جناب والی پکڑیا پکڑ کے خیمیاں دا پردہ اٹھایا آکھیا کون روندے سیدہ سکینہ پیا روندیاں نے عباس نے جناب والی بی بی دے سینے تے ہاتھ رکھیا آکھیا بیٹی کیوں روئی عرض کیتی چاچا جان جڑے دیاڑے دا پانی بند ہویا ہے چاچا میں پانی نہیں منگیا نہ میں کھانا منگیا ہے چاچا جی آؤ میرے آنو محمد ویر پینے وہ تر گئے نے میں کچھ نہیں بولی میرے بھائی جان حضرت قاسم چلے گئے میں صبر کیتا ہے میرا ویر تصویر مصطفیٰ علی اکبر چلے گئے میں صبر کیتا ہے میرا ویر علی اصغر پیا خیمیاں وچ تڑپ گئے آکھیا چاچا جان ذرا دی زبان تے ویکھو کہ یہ لکڑ دی طرح خشک ہو گئی ہے حضرت عباس نے جناب والی ابا علی اصغر چمیا چم کے سیدہ سکینہ نے سر تے ہاتھ رکھیا عباس خیمیاں وچوں باہر نکلے امام حسین کول گئے بھائی جان ویر ایک عرض لے کے آیا ہے میرے امام نے مڑ کے ویکھیا عباس نے ان کر کے ہاتھ بنے لے نظرہ جھکا کے گردن جھکا کے کھڑے لے میں محبت دی دنیا میں پوچھیا میں آکھیا عباس اے تے ذرا دسو کہ تسی علی دے نال حسین بھی علی دا لال ایڈے ادب وچ کیوں کھلوتے ہو عباس نے آکھیا سیالوی میری ماں ہو رے اللہ دی ماں نبی دی بیٹی ہے سیدہ زہرا پاک مینا دی ماں جنتی جوانا بھی جنتی عورتاں بھی سردار اے آپ جنتی جوانا میں سردار نے میں نہ بھی حیا وچ کھلوتا حضرت امام حسین نے فرمایا پاس اگر تسی ٹر گئے تے میرے
میرے لشکر دا جھنڈا کون اٹھائے گا؟ میرے لشکر دا علم کون اٹھائے گا؟ عرض کیتی پائی جان میں تے جانا ہی جانا ہے، علی اصغر دی پیاس نہیں ویکھی جاندی، سیدہ سکینہ دا رونا نہیں ویکھیا جانا۔ میرے امام نے فرمایا عباس جے تسی بھی ٹر گئے تو میرا ویر حسن پہ اگے ٹر گیا، حسین ویر کون آکھے گا؟ حسین برا کون آکھے گا؟ آکھا عباس جے تسی بھی ٹر گئے ویر ویرا دیا پائیاں ہوندے نے، ویر ویرا دا ناز ہوندے نے، ویر ویرا دا فخر ہوندے نے، ویر ویرا دا سہارا ہوندے نے۔ عباس تو نہ جا، آکھیا بھائی جان میں دے جانا ہی جانا ہے۔ میرے امام نے جناب والی اجازت دیتی، حضرت عباس اجازت لے کے جڑے ویلے ٹرے حضرت عباس چلے، ذرا غور کرنا اجے سواری ٹری ہے، میرے امام نے آواز ماری عباس دی پائی جان، فرمایا یار جاندی باری سینے نہ لگ جا، جے تو ٹر گیا حسین ویر کسے نہیں آکھنا، پھر تے مینوں تیری صورت نظر نہیں آنی، جے تو ٹر گیا حسین میں لشکر دا جھنڈا اٹھان والا کوئی نہیں ہوئے گا۔ عباس نے جناب والی میرے امام نے سینے نہ لایا، امام نے عباس نے سینے نہ لایا، میرے پوچھو انہاں نو جنہاں دے ویر ٹر جان کیویں ویر ایک دوجے دے گلیاں نال لگ لگ روندے نے، کیویں ویر ایک دوجے نو سہارے دیندے نے، کیویں ویر اپنے جڑاواں دیاں منجیاں اٹھدیاں ویکھ کے ٹھائیاں مار دے روندے نے، او کیویں ویر اپنے ویراں نو ہتھاں نال قبراں وچ گاڑ دے، لیکن جدو امام نے عباس نو توڑیا، حضرت عباس نے موڈیاں تے پانی والا مشکیلا رکھیا، جناب والی ایک ہاتھ علی دلال دے ہاتھ وچ تلوار، گھوڑا دوڑدا پیا جاندا ہے، میرے فرات تے جا کے عباس نے ان کر کے پانی دا چلو بھریا، چلو بھر کے اپنے لبا تک لے کے آئے، خیال آیا عباس علی اصغر پیاس نال پیا تڑپ دے، سکینہ پیاس نال پہ تڑپ دیے، خیال آیا سیدہ زینب پیاس نال بیٹھیاں لے، عباس تو پانی پی لے، سکینہ پیاسی ٹھنڈ بیٹھی ہوئی ہے، علی اکبر اپنی جان دے گیا پیاسیاں، اور محمد جان دے گئے پیاسیاں، قاسم جان دے گئے پیاسیاں، عباس نو خیال آیا، عباس نے پانی نارے فرات وچ سٹیا، پانی دا مسکینہ بھریا، پانی دا مسکینہ بھر کے عباس گھوڑے تے بیٹھا، سیدہ سکینہ پردہ ہٹا کے پئیاں ویندیاں نے، میرا چاچا پانی لئی آوندے تے آگئے کہ علی اصغر نو چم کے آندیاں نے، میرے ویر صبر کر چاچا پانی لئی آوندے، چاچا جی پانی لے کے پے آوندے نے، یزیدی لشکر وچوں آواز آئی وہ مرد ہو گئے ہو، وہ کمزور ہو گئے ہو، 50,000
سرکار دے لشکر وچوں کلا سید پانی لئی جاندا جے، علی دا پتر پانی لئی جاندا جے، اگر پانی لے کے ٹر گیا تواڈے وچوں ایک بھی نہیں بچے گا۔ جناب والی گھیرا پہ گیا، علی دے پتر دی تلوار پئی چلدی ہے، جناب والی وجود کٹ کٹ زمیناں تے پے اوندے نے، ایک ظالم نے مگروں دی آنکھ عباس دے سجے بازو تے تلوار ماری، میرے پیر عباس دا بازو ڈگ گیا، کٹ کے زمین تے آ پیا، پر علی دے لال نے مشک نہیں ڈگن دتی، کھبے بازو تے جناب والی مشک لے لئی، گھوڑا دوڑ ڈریا ایک ظالم اگے ہویا عباس دے کھبے بازو تے بھی تلوار ماری، کٹ کے زمین تے ڈگ پیا۔ یارو سیدہ زینب پیاں ویندیاں، زینب ویندی ہے میرے ویر دیاں بائیاں پیاں کٹیاں جاندیاں نے، سیدہ سکینہ نو آدیاں لیتی ہے، ظالماں نے چاچے دیاں بائیاں لا دتیاں نے، سکینہ نے ماڑا دیا ان کر کے خیمے دا پردہ پیچھے ہٹایا، آواز ماری چاچا پانی رہن دے تو آ جا، چاچا پانی رہن دے تسی آ جاؤ، سکینہ پہ انج کر اشارے کر دی، چاچا پانی رہن دے آ جا، پر پاس آندا ہے میری تین ٹورے میں تے پانی لے گئی جانے۔ عباس نے دنداں وچ پانی والا مشکیرا لے لیا، گھوڑا خیمیاں ول پیا دوڑ گئے، حضرت عباس نو جناب والی تیر بچا، حلق دے اندر آ کے پانی والا مشکیلا دندا وچوں نکل کے زمین پہ آ پیا، عباس بھی زمین پہ آ پے، خون پہ پانی مکس ہو گیا، عباس نے ڈگ دیا خیمے ول ویکھیا، سکینہ پہ پکار دیے چاچا مینوں پانی نہیں چاہیے، چاچا پانی نہیں چاہیے، یاد پانی چاچا نہیں چاہیے، عباس اجے زمین تے ڈگے لے، ایک ظالم نے گھوڑی دی جناب والی مہار پا کے عباس دے وجود نو کربلا دے میدان تے گھسیٹیا، میرے امام دی دوڑ لگ گئی، امام نے خیمہ چھڈیا، اوتھوں جا کے ویر دا سجی باہ پھڑی، اوتھوں کھبی باہ پھڑی، حسین ویر دیا بائیاں پھڑ کے ٹریا، جن میرے میرے عباس زمین گڈ گئے، حسین اپنے ویر دیا بازواں نو پکڑ کے وجود ولایا، میرا امام لگا وجود چکل، ظالم نے گھوڑے دی ٹھوکر دے نال عباس دے وجود نو دور کیتا، میرے حسین نے اگایو کہ حضرت عباس نے وجود نو سینے نال لایا، اپنی دستار وچ ویر دیا بائیاں لیا،
عباس اپنی دستار وچ ویر دیاں بائیاں لے کے جدو خیمیاں ول ٹریا عباس دیاں بائیاں لے کے حسین خیمیاں ول لائے سیدہ زینب سلام اللہ علیہ آپ برقعے اوڑھ کے خیمے دے باہر کھلوتیاں نے آکیا ویرا کسے دا ویر ٹر جائے دنیا انہوں گلا سے دینی ہے یارو کسے دا ویر ٹر جان پہنا کیویں ایک دوجے دے گلے لگ لگ روندیاں نے کیویں ویراں نوں یاد کر کر روندیاں نے پرواز سیدہ تیرے حوصلے تو قربان جان اپنے ویر دی دستار دا کپڑا کھولیا نچو عباس دے بازو کٹے کٹ کے ایک سجے پاسے رکھیا ایک کھبے پاسے رکھیا سیدہ زینب نے دوپٹے دے نال ویر دے زخم صاف کیتے آکھیا ویرا میں تیرے تو واری جا کیویں حسین دے بچڑیاں پیچھے تا جان دتی حسین دے بالاں دے پیچھے جان دتی نانے دے دین دی خاطر قربان ہو گئے عباس دی لاش جدو میرے امام نے خیمیاں وچ رکھیا حضرت عباس دی روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون میرے امام خیمیاں وچوں باہر نکلن لگے سیدہ زینب سلام اللہ علیہ سامنے آ کے کھلو گئیاں علی اصغر نو چکیا ہویا ہے ویرا اے پیاس نال پیا تڑپ دئی ویرا اے نا لشکر کھلوتا ہے ویرا پانی دے دین گے منگیا نہیں آکیا دے دین گے اینا دیاں بھی دے اولاداں نے میرے امام نے 6 مہینے دے لال چکیا آکیا بہنا ترتے جانا پر یاد رکھی جی بھیجنی ہے پئی انج واپس نہیں ہونا تینوں آ پانی دوانی پانی پلا دین گے یہ پانی دینا ہی شہید ضرور کر دین گے میں لئی تے جانا پر پینا حسین جی نے پتر لئی جاندئی انج واپس نہیں آ کے آئے گا سیدہ سکینہ خیمے دی کونے میں بیٹھیاں ہوئی جب ویکھیا میرا بابا میرے ویر علی اصغر لئی جانا سکینہ اٹھی بابلا ٹھہر جا آخری باری ویر نال پیار سے کر لین دے آخری باری ویر نال پیار سے کر لین دے آکھیا بابا جیے میرا ویر لئی جانے انج ظالمان واپس نہیں آن دینا بابا آخری بار پیار کر لین دے میرے امام نے سیدہ سکینہ نو علی اصغر دتا علی اصغر نو سکینہ نے چک کے چمیا سر تے ہاتھ پیا پھیر دیا نے اپنے ویر نال پیار پیا کر دیا نے میرے امام نے پتر لے لیا جملے دل چیر دین والے نے جب امام پتر لے کے باہر نکلیا امام کربلا دے میدان ول ٹریا جانا سکینہ چادر منہ دے لپیٹ کے بابے دے مگر مگر ادیا چک چک پیا ویر نو ویندیاں میرے امام نے فرمایا پیے خیمے وچ لگی جا آکھیا بابا
اگے ویر بھڑا نو ٹور دینے میرے تے ویر بھی ٹر گئے اے تے 6 مہینے دے اے ٹر نہیں سکدا بابا میں نیا جب تک کربلا دے میدان ول جاندا سکینہ نو ویکھدی رہے اپنے ویر نال پیار تے کردی رہے جڑے ویلے کربلا دے میدان دی حد آ گئی سکینہ نے آکھیا بابا ایک باری پھر چک لین دے یارو بہن دی آکھیا چک لین دے امام نے اشارہ کیتا سکینہ جاؤ خیمیاں میں چلی جاؤ میرا امام لے کے پتر یزیدیاں دے درمیان آ گیا ایک کہندا حسین کی گل جوان مک گئی ان پتر چولیاں چ لئی آوے جوان مک جوان مک گئی پتر جولیاں وچ لئی آوے حاجی انور صاحب میرے امام نے آکھیا فرما نہیں نو جڑا تر کے آ سکدے سن بھیجدا رہیا جڑا تر کے نہیں سی آ سکدا چک کے لے آیا میرے امام نے جڑے ویلے جا یزیدیاں دے درمیان یارو علی اصغر نہیں انج سمجھو حسین نکا جا قرآن لئی جانا حسین قرآن لئی جانا میرے بلے میرے امام نے پتر چکے آئے ہوئے ہیں ہرمل نے آواز ماری وہ آندا اپنی کماناں وچ تیر کس لو حسین دے بھی پتر بچ کے نہیں جانے حسین دے لال بچ کے نہیں جانا چاہیے کمانا وچ تیر لے لو بڑا جھوٹا کذاب جڑا آندا حسین پتر نو لے کے واپس دوڑیا خدا دی قسم نہیں نہیں میرے امام نے اج کر کے پتر نو لے کے سینہ تان کے کھلوتا ہے آکھیا جے تو انج راضی ہے حسین نہیں آکھیا جے تو انج راضی ہے حسین انج راضی ہے میرا حسین پتر نو لے کے کھلوتا ہے جدو آواز آئی کمانا وچ تیر لے لو ہلاوا آ گیا زمین و آسمان نو پورا دیا چیخاں نکل گئیاں ایک ظالم نے تیر چھوڑیا پتر 6 مہینے دا پیو دے ہتھاں وچ آ کے جڑے ویلے تیر لگا علی اصغر دے الک وچ تیر لگا جملہ کلیجے چیر دے گا باقیاں نو تیر وج دے رہا ایک نوک والے پر جڑا تیر علی اصغر دے الک وچ وجا تاریخ دان لکھدا ہے اونوں 3 نوکاں لے جڑا تیر علی اصغر نو وجا اونوں 3 نوکاں لے میرے امام نے تیر گردن وچوں کھچیا فرمان لئی نو میرا صغیر ویکھو اپنا تیر اب لئی لو میرا صغیر ویکھو اپنا تیر ویکھو 3 نوکیاں نا تیر جڑے ویلے میرے امام نے علی اصغر دے الک وچوں کھچیا علی اصغر دے الک وچوں تیر باہر آیا خون دا فوارا نکلیا آسمان ہلا
آ گیا نا حسین میرے ول نہ آن دئی، زمین آخیا میرے ول نہ آن دئی۔ حسین نے خون علی اکبر دا چہرے تے ملیا، لے کے پتر نو خیمے ول ٹریا۔ سکینہ پردے دی اوٹ وچوں ویندی ہے میرا بابا میرے ویر علی اصغر نو لئی آندا ہے۔ آکھیا پپھی جان اما شہر والو جی کی گل ہے؟ آکھیا بابا جی علی اصغر نو لئی آندے نے، اما ہلدا کوئی نہیں پیا، اما بولدا کوئی نہیں پیا، لگدا پانی پی کے لگایا، لگدا پانی لگدا پانی پی کے لگایا لے۔ میرا امام اللہ دی قسم میرے امام نہ قدم نہیں ڈولیا، امام سینہ تان کے لئی لے تے بس آندا تو راضی ہے ان تے حسین تے راضی ہے ان تے راضی ہے۔ امام نے لیا جدو نکی جئی لاش امام نے خیمے وچ رکھی، سکینہ آندی ہے بابا بس کوئی گل ہے جدو میں خیمیاں وچ جاواں گی، بابا جدو خیمیاں جو نکل کے مدینے ول جاواں گی، بابا ساریاں پیڑا ویر چک کے کھلوتیاں ہونگی، میرا ویر کوئی نہیں ہوئے گا، میرا ویر کوئی نہیں ہوئے گا۔ امام نے فرمایا بیٹی صابرہ دی اولاد صبر کر بابا، انہاں دے ویر گلیاں وچ کھیڈ دے ہون گے، سکینہ دا ویر کوئی نہیں ہوئے گا۔ فرمایا تھیے انہاں نو آکھی میرا ویر تواڈے ویر گلیاں وچ کھیڈ دے نے، میرے ویر جنت دیاں گلیاں وچ کھیڈ دے۔ حضرات میرے امام نے دین اسلام دی سربلندی دی خاطر امام علی مقام نے افسر آپ نے جناب والی میرے امام نے 6 مہینے دا پتر دے کے سبق دیتا، میں تے 6 مہینے تک دا بھی جڑا پتر سی انہوں بھی نہیں چھوڑیا، میں نے دے دین دی خاطر قربان کر دیتا ہے۔ اگر کدے اسلام تے آن ساؤن لگے، کدے قرآن دی عظمت دا جھنڈا، اسلام دی عظمت دا جھنڈا، میرے نانا پاک دی عظمت دا جھنڈا کدے ڈولن لگے، پھر مال تے مال رہ گیا، اپنی اولاد بھی نہ ویکھیا جے، دین اسلام دی خاطر قربان کر دینا۔ حضرات اس زندگی رہی تو انشاءاللہ العزیز اگلے جمعے 1:50 تے تقریر شروع ہوئے گی، وقت میں تشریف لے آنا اور واپسی کربلا مکمل بیان کیتا جائے گا کہ پھر ایک قافلہ سادات دا اسلام دا جھنڈا قیامت تک گاڑ کے جدوں واپس تلیا تے نانے دے روضے تے پھر کس آس اور کس کیفیت نال پہنچیا انشاءاللہ اگلے جمعے پیش کیتا جائے گا۔ اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے۔ میں نماز جا کے جامعہ مسجد انوار الرحمان